دا انعام لکھا ہا درود پاک سن الحمدللہ میں گناہگار سید تے میرے تسا سارے سنگیاں نے رج کے میرے محبوب دی پاک ذات تے اوندے اعلی اصحاب دے تے تسا درود پاک پڑھا ساڈا مقصد ہی یہ ہوندا ہے بھائی سارے اکٹھے ہو تے درود پاک پڑھو دوستانے گرامی پہلے بھی تو کو میں لنگر تو پہلے بھی عرض کر چکا جو میرے ایک محبوب مرید نے اسا دربار دے نال نال ایک پیج کھولے اس پیج دے اوتے سارے جتنے نوجوان واٹس اپ استعمال کرنا لے وے او اس گروپ کو جائن کریں وہ گروپ دا نام تحریک عاشقان مصطفیٰ مہر آباد شریف تے اوندا ایڈمن ماجد پہوڑ اوندا نمبر بھی تساں شاید اے نمبر عابد گل کو پتا ہو سی اے نمبر چلدا پے بہرحال ساڈا مقصد اے اساڈے اس گروپ دا مقصد اے بھائی اس دے وچ ساڈے سنگی شامل تھی ون تے او ساڈے نال محبوب علیہ الصلوۃ والسلام دی دین دی تبلیغ کرن اساڈے نال سونے سونے عالم سنن تے ساڈے نال محفل نعت ساڈے نال دین دے گالیاں اس گروپ وچ بھی شیئر کرن دے راویں تے نال اساڈا اے پروگرام اے بھائی مہینے وچ کم از کم ایک محفل ساڈی تے دربار تے اسا رکھسوں جڑے دے وچ نوجوان سنگی سارے اکٹھے ہو کے وہ سارے معاملات دے اوتے ڈسکس کرے سو دوجا الحمدللہ میں کوئی اس گل دے ناز ہے اے چدراں دا گروپ اے ٹامریاں دا گروپ اے لتھن دے نوجوان اے نال سارے ساڈے رکھ دے سنگی گروا نال رکھ دے سنگی سارے نے رج کے ہندار کی دی میرے نال تے الحمدللہ میرے اکھی اونچے تھے تواڈے اوتے تسا لنگر دی تقسیم خوبصورت کیتی تسا پکاون والے نے روٹی پکاون والے جتوں جتوں وی ہیں انہاں نے اپنا فرض پورا کیتا لنگر پکاون والے نہیں آئے نے بھی اپنا فرض پورا کیتا سما الحمدللہ میں انتہا مشکور ہاں تو سارے سنگیاں دا اللہ پاک تو انو سلامت رکھے تو 0347 سارے سنگیاں نے دتے تے تسا بھی جائے جائے درود پاک پڑھا او میں کو مل کرو جو میں محبوب علیہ الصلوۃ والسلام دی پاک ذات جو کو صحیح کلام پڑھے سونا تھارے مل کیتی دوستانے گرامی جائے جائے بھی جیڑی کلام حق پڑھی او کلام حق سادات گرامی سوادائے کربلا دے واسطے تسا پیش کرو کنجوسی نہ کرو اساں دے تحفے ہی ہے اساں اس واسطے سارا عقیدہ کٹھے دا پے ہر گال کو جو اساں امن والے لوگ ہیں اساں محبوب دے عاشق ہیں محبوب دے عاشق عاشقاں دے غلام ہیں میرے دوستو سبحان الحمدللہ سب اس گال دے ناز ہے سارا کہن نال چیڑ تے کہن نال جیڑا کوئی اساں جیڑے والے لوگ نے اساں ایو ادے اپنے مریداں نو تے اپنے سنگیاں نو تے اپنے بھراواں نو بھائی دوستانے گرامی درود پاک کثرت نال پڑھو اگر تسا آفتاں تو نجات پا دے تو میرے محبوب دی پاک ذات تے درود پاک پڑھو اے وہ درود پاک دا تحفہ سورہ یاسین پاک دے تحفے قرآن پاک دے ختم دے تحفے تو پیش کیتے کرو اللہ پاک تو اڑے راضی تھی الحمدللہ الحمدللہ رب العالمین ماز مست رب الجلال دے تحفہ نبی علیہ الصلوۃ والسلام دی پاک ذات مبارکاں نو میرا مولا جیڑی حاضر کلام میں پڑھی درود پاک پڑھا تیرا درود پاک فجر دی نماز تو بعد میرا حلقہ یابا جڑے ویلے میں ایتھے ہوندا میں نہ ہوندا میرا استاد صاحب دے نال طالب درود پاک پڑھدے سارے سال دا درود پاک پڑھے دا ثواب میرا مولا سونے محبوب علیہ الصلوۃ والسلام دی پاک ذات کو توفتن ہدیتن بشکر دے قبول و منظور فرما کہ ساری اوندی آل خصوصا بالخصوص اج دے دین دے نال شہداء کربلا دے پاک ذات نو بشکر دے قبول و منظور فرما یا میرا مولا کہ انہاں پاکاں دے وسیلے نال اے جتنے سنگی جڑے ہیں جڑے موجود ہیں جڑے آ کے لگے گئے میرا مولا انہاں دے خیش و اقارب والدین گھر دے چھوٹے وڈے جڑے ہی جہان دنیا تو رخصت ہو چکے انہاں ساریاں دی پاک محنو پیش کرتے ہیں میرا مولا تو انہاں دے روحاں کو میرے محبوب دے نور نال منور فرما تو انہاں دے قبراں کو میرے محبوب دے نور نال منور فرما دوستانے گرامی اے سارے دوستاں واسطے دعا جے جے دعا واسطے آکھے سون والے واسطے نال جتنے احباب اے جڑے سارے نال امدادی تے جڑے اس پنڈال وچ ہیں اے تے خاص اسے عقیدے نال ہیں یا میرا مولا جو تیرے محبوب دا ذکر تیرے محبوب دے آل و اصحاب دا ذکر تے یا رب ذوالجلال اسا اپنے وٹکیاں واسطے دعاواں واسطے حاضر ہوئے یا رب ذوالجلال سارے قبول و منظور فرما یا رب کریم سونے محبوب دے صدقے میرا مولا سارے کول کچھ کو نہیں کریما اے سونے سونے حد تیری جناب وچ اٹھے ہوئے کریما انہاں ہتھاں کو لے کے سب دے بیماراں کو شفا کاملہ عطا فرما یا میرا مولا انہاں سونے سونے ہتھاں نو لے کے جڑے بچے بے روزگار ہیں کریما تیرے خزانے وچ تو کوئی کمی کو نہیں
تو انہاں نوں عظیم روزگار عطا فرما جڑے صاحب روزگاری میرے مولا تو انہاں کو اپنے روزگار دی ترقی عطا فرما یا میرے مولا تے بچے میرے اس پنڈال شامل ہیں جتنے نوجوان شامل ہیں کریمہ تو انہاں دی انیک مرادا پورا فرما یا میرے مولا جن دے بچے نا فرما کریمہ تو تو بہت کریم ذات مالک ہیں انہاں دے بچیاں نوں فرما بردار بنا یا میرے مولا جن دے بچے نمازی ہیں کریمہ تو انہاں دے بچیاں نوں پنج وقت پکا تے سچا نمازی بنا یا میرے مولا ساکو مرید او عطا فرما جڑے پنج وقت دے پکے تے سچے نمازی ہو گئے یا رب ذوالجلال جڑے نہیں پڑھدے کریمہ تو انہاں نوں توفیق عطا فرما یا رب ذوالجلال تیرے خزانے تو کوئی کمی کوئی کریمہ اپنے خزانہ تو میرے انہاں سارے سنگیاں نوں مالا مال فرما سب دی انیک حاجتاں مرادا پورا فرما گناہگار ہیں بدکار ہیں میرا مولا منگتے تو تیرے حبیب تے سب کہیں بیمار نے کریمہ تو انہوں شفا کامل عطا فرما جڑے مجبور حال ہیں میں نے بولا تو انہوں نے مجبوریاں دور فرما کریمہ سارے کول فکر دے لفظ کول کریمہ سا کو تو منڈڑ دی ڈاہ نہیں آدی اسا پننے ہے بولا سارے حال کریم چا فرما سا کو منڈڑ دی ڈاہ نہیں آدی کریمہ تو عطا کر اللہ پاشا ہے سب عطا فرما ساری منزل آسان کر ساری پریشانی دور فرما یا رب ذوالجلال سادات دا بہت غلام شاہ دکان کو شفا کامل عطا فرما یا میں نے بولا جیڑے بھی سکی بیمار نے تو انہوں شفا کامل عطا فرما جیڑے پریشان حال ہیں تو انہوں نے پریشانی دور فرما یا رب کریم تو تا بہت کریم زیادہ مالک ہے سب دے حال کریم فرما سب دے حال کریم فرما سب دے حال کریم فرما یا میں نے بولا پریشانیاں دور فرما یا رب ذوالجلال جیڑا کچھ اسا تیرے کول منگ سکے ہیں کریمہ لے منگ سکے کریمہ اساں کو منگڑ دی نہ ہی یاد کریمہ جیڑا کچھ اساں تیرے کول لے مر سکے تو ہی عطا کر اللہ باشا ہے سنو عطا فرما سنو عطا فرما تیرے ساڈے دیا تیرے ساڈے بھیڑیا اس جلسے واسطے ذکر امام حسین علیہ السلام واسطے اکٹھے ہویا یا رب ذوالجلال تو انہاں دے پردے رکھ تو انہاں دی مرادا پوری فرما یا میں نے بولا جیڑے ساڈے علاقے گھراں وچ میں نے بولا تو انہاں دی الیک سبب فرما تو انہاں دے دینی دنیا دی حاجات پورے فرما یا رب ذوالجلال جویں درود پڑھن دی توفیق عطا فرمائی میرا مولا سارا سال اپنے محبوب دی آل و اصحاب دے اوپر درود پڑھن والا بنا یا میرا مولا سب دے بچے نوں نیک تے فرما یا میرا مولا سب دی مراد پوری فرما گناہگار ہیں بدکار ہیں یا رب کریم بندے تے تیرے حبیب دے صدقے ہیں کریمہ اپنے حبیب دے صدقے سارے گناہگار ہتھاں نوں خالی نہ ہونا یا میرا مولا ہر دی مراد پوری فرما یا میرا مولا اے تیرے محبوب دے غلام ہے کرن کریمہ تو انہاں کو خیر خیریت نال اپنے گھر پہنچا تیرے بچے دا اج نقصان ہوئے موٹر سائیکل گم ہوئے کریمہ تو دی غیبی امداد فرما کے تو دا نیک سبب عطا فرما تے اے میرا مولا او کو شرمندہ کر ایڈی بار بھی ظلم دی حد چے کریمہ او ظالم کو شرمندہ کر او کو ہدایت فرما یا میرا مولا سارے حال کرے کر سارے دوستاں دے حال کرے فرما لا تقنطوا من رحمت اللہ ان اللہ یغفر الذنوب جميعا انه هو الغفور الرحیم وصلی اللہ تعالی علی خیر خلقه ونور عرشه وزینة فرشه محمد و آلہ و اصحابہ اجمعین دوستو 58,460 روپیہ تواڈی امداد ہے تے 20,000 روپیہ میں اپنے لنگر وچ شامل کر کے ہک پکھے دا بندوبست نہ ہور بھی ہو گیا ہے تے خالد چوہدری خالد واتی آکھے اللہ پاک کو توفیق دے سی اس سال او بھی سانو دے سی نال بیس دی نال ویسے تے اللہ دے حکم نال سارے اگلی بار چار پکھے ہو سن اللہ دے اسلام یا رب ذوالجلال جے جے دی حاجت ہے محبوب علیہ الصلوۃ والسلام دے در دی اپنے گھر دے طواف دی کریمہ سب دے نیک سبب عطا فرما میرے انہاں سارے بچوں کو اپنے گھر دے طواف نصیب فرما اپنے محبوب دے گھر دا دیدار نصیب فرما
يا من أقولا إسارة سنيا تو تغيبي سبب فيه كريمة تو غيبي سبب تا فرما منزل آسان کر پریشانی دور فرما ایمانی روحانی جسمانی طاقت عطا فرما لا تك ندور الحمد لله إن الله يغفر الذنوب جميعا إنه هو الغفور الرحيم دوستان کرامی پہلے پہلے دعا خیرات اس سے پہلی دعا تو کسے والی دعا کرنے یا رب الجلال تو نہ خیر قبول فرما جیسا کو حق دی جا دے نام دی توفیق عطا فرما لا الہ الا انت سبحانك.